اسی کسے عزیز ال گئے ہوئے سے، مطلب جیویں ایہہ ساڈا اک پروگرام ہوندا بھئی روٹی ٹکر تے اک دوئے ال آون جاون، اتھے مہر الطاف بھروانہ بیٹھا ہویا جی، انہاں دے ال۔ تے میں گیا گھر دی نوں، ادھے گھر آلی پاسے، زنانی آلی پاسے لاہیا تے ادھے گڈی آ کے میں روکی اے، میں ڈرائیو کردا پیا ہاں تے اوہ بندہ نال، اوہ بندیاں چ وی بندہ بہت اعلیٰ بندہ اے، اوہدے چ وی کوئی فرق نہیں، جیہڑا میرا میزبان آہی۔ میں جیویں لتھا نا تے مہر الطاف تے نال اک بندہ ہور، جیویں مڑ ساڈی جٹکی جیہی مثال ہوندی، اوہ ایدھے سائیڈ تے بہہ کے نا سگریٹ انہاں بھکھائی ہوئی، ایہہ بنیری جیہی دے اتے، تے سائیڈ تے بیٹھے۔ میں جیویں لتھا نا، تے میں لتھا، میں کہیا یار ایہہ تاں مہر الطاف بیٹھا اے۔ تے میں ادوں بھے کے نا تے پہلے ایدھے گیا، جدھے مہر الطاف بیٹھا ہویا سی۔ میں پہلے اوہنوں ملیا، اوہنوں تھبی گھتی، تے میزبان وی تھوڑا جیہا پریشان ہویا بھئی یار ایہہ تاں ساڈا غریب جیہا بھرا اے تے ساڈے نال ای ہوندا اے، تے انہاں دی برادری آہی نا جی، قوم انہاں the same آہی، انہاں دا ای ڈیرا آہی۔ تے اوہ تھوڑا جیہا نا بڑا پریشان۔ بعد وچ ایہہ مہر فیصل بیٹھا ہویا اے، جینوئنلی اس بندے مینوں فون کر کے آکھیا کہ یار میں اس دن بڑا ای خوش ہویا، اللہ دیا بندیا، بھئی توں جنہاں نال آیا ہویا ایں انہاں نوں چھڈ کے پہلے مینوں ملن آیا ایں، بھئی یار اس بندے۔ میں آکھیا یار اللہ گواہ اے، جیویں عاقب نوں آکھیا، میں خدا دی قسم اے تینوں بڑی واری بھوئیں تے بہہ کے سنیا اے۔